آ مڑ تخت ہزارے چلیے۔ گلزار بخاری ہوراں نوں التماس ہے، بینتی ہے کہ سٹیج تے تشریف لیاؤ۔ ساڈے مشاعرے دا سہرا مہرا ہو تسی۔ جناب، آ مڑ تخت ہزارے چلیے، چھڈ دے محل منارے چلیے۔ ایتھے رانجھے راس جو آئے، ہیراں پھڑ کے چاک بنائے، اوڑک بیلے وگ چرائے، توں نہیں آؤنا وارے چلیے۔ آ مڑ تخت ہزارے چلیے۔ وڑ گئیاں جے چھپڑے مئیاں، وڑ گئیاں جے چھپڑے مئیاں، سمجھیں جھوکاں چمبڑ گئیاں۔ فیر نہ مڑ کے مگروں لئیاں، کر نہ اینڈ پسارے چلیے۔ آ مڑ تخت ہزارے چلیے۔ توجہ چاہنا جناب، دو تن واری التماس کیتی ہے پچھے کھڑے ہوئے دوستاں نوں کہ پلیز تھلے بہہ جاؤ۔ بہوو گے تاں تہانوں وی سکھ آئے گا۔ سکون نال بہہ کے سنو دوستو۔ مہربانی، بینتی ہے جناب، درخواست ہے تہاڈے ساریاں اگے۔ برا نہ منایا جے۔ ست بسم اللہ، تسی سارے جی تشریف لیائے ہو، اسی تہانوں ساریاں نوں جی آیاں نوں آکھنے آں۔ بہہ کے سنو، انشاءاللہ مزہ آئے گا۔ کتے بھونکن فجرے شامی، سوں نہیں سکدے لوک تمامی، چور دسے تے نمک حرامی، سوں جاندے نیں سارے چلیے۔ آ مڑ تخت ہزارے چلیے۔ تے قیدو نال متکا لا کے، اوہدے راہ نوں ڈکا لا کے، لوکاں وانگر نکا لا کے، نہ توں بیٹھ کنارے چلیے۔ آ مڑ تخت ہزارے چلیے۔ ایتھے چوچک چالاں والے، وڈے وگ تے مالاں والے، مالک کھیر سیالاں والے، لا چھڈدے نیں لارے چلیے۔ آ مڑ تخت ہزارے چلیے۔ تے جناب، ہن میں جیہڑے شاعر نوں آواز دے رہیا، اوہناں دا ناں ہے گلزار بخاری۔ حضرت کیلے شریف توں تشریف لیائے نیں جناب۔ ایہناں دیاں کافی کتاباں نیں، لیکن ایہناں دی سب توں جیہڑی مشہور کتاب ہے مٹھیاں چھریاں۔ تے جناب، ایہناں واسطے ذرا تاڑیاں دو مار دیو دوستو۔ بابا جی تہانوں مزاحیہ کلام سناؤن گے جناب سید تنویر بخاری۔ بابا جی، ارشاد۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سب دوستاں نوں میں سلام آہنا، بچے، بڈھے تے سب جوان سن لو۔ سب دوستاں نوں میں سلام آہنا، بچے، بڈھے تے سب جوان سن لو۔ بورے، باجوے، بھٹی، پلیر، پلے، بالے، بٹر تے اولکھ اعوان سن لو۔ واہ واہ، واہ جی واہ۔ بورے، باجوے، بھٹی، پلیر، پلے، بالے، بٹر تے اولکھ اعوان سن لو۔ بسرا، بسال، بھوانے تے باٹھ، بھلر، تارڑ، تتلے، تیلی، ترکھان سن لو۔ واہ واہ، سن لو جی۔ چیمے، چٹھے، چمیار تے چبھ، چنگل، چوہے، چدر تے چنبل، چوہان سن لو۔ واہ واہ، واہ واہ۔ چیمے، چٹھے، چمیار تے چبھ، چنگل، چوہے، چدر تے چنبل، چوہان سن لو۔ ڈوگر، ڈبکر تے ڈھلوں، ڈڈیال، ٹھڈی۔ ڈوگر، ڈبکر تے ڈھلوں، ڈڈیال، ٹھڈی، ڈبرے، ڈاہر وی نال دھیان سن لو۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ذاتاں دا دریا وگ گیا دوستو۔ سودرے، سیٹھی، سنیارے تے سرل، سانسی تے سندھو، سپرا، سیان سن لو۔ واہ واہ۔ سودرے، سندھو، سپرا، سیان سن لو۔ لودھی، لودھرے، لک تے ہور لڑکے، مسلی، مہر، ماچھی، پاٹے خان سن لو۔ واہ واہ، واہ واہ۔ لودھرے، لک، لوہار تے ہور مسلی، مہر، ماچھی، پاٹے خان سن لو۔ کھوکھر، کھیر، کھوہارے تے کھرل سارے۔ کھوکھر، کھیر، کھوہارے تے کھرل سارے، تے راول، راہ، رانے، آکڑ خان سن لو۔ راول، راہ، رانے، آکڑ خان سن لو۔ کسر، کرڑ، گھمیار، کلیر، کھچی۔ کسر، کرڑ، گھمیار، کلیر، کھچی، راول، راہ، رانے، آکڑ خان سن لو۔ گوندل، گل، گجر تے گرائے گھمن۔ گوندل، گل، گجر تے گرائے گھمن، میزبان تے سب مہمان سن لو۔ آ وینس، ورک، وریا، وینس، ورک، وریا، ودھرا، والے تے وڑیچ، واگھے تے پٹھان سن لو۔ میں تے جناب موقع دی گل سناں گا تے 3 دن بعد مہراج شریف ہے، مہراج شریف دے بارے کجھ سناں گا، تے اوہدوں اگلے دن الیکشن شریف کوئی الیکشن بارے سناواں گا۔ اس توں بعد کوئی مذاق ہووے تاں اوہ وی سناواں گا۔ بھٹی صاحب آکھیا 1.5 گھنٹہ سننا، میں آکھیا تسی 2 گھنٹے سنو۔ عرض کیتا جی، اساں منیا اے اللہ پاک باجھوں پیدا کرن والا خالقین کوئی نہیں۔ بے شک نبی 1.25 لکھ وچوں احمد باجھ ختم المرسلین کوئی نہیں۔ ہویا حکم جبریل امین تائیں کہ ہوندی ڈٹھیاں باجھ تسکین کوئی نہیں۔ لے کے میرے محبوب نوں آ جلدی آیا، اج تک عرش برین کوئی نہیں۔ واہ واہ، واہ جی واہ۔ لے کے میرے محبوب نوں آ جلدی آیا، اج تک عرش برین کوئی نہیں۔ قدم چم جبریل نے عرض کیتی کہ سنے جوڑیاں پہنچ ضرور اتے۔ قدم چم جبریل نے عرض کیتی کہ سنے جوڑیاں پہنچ ضرور اتے، اوہدا حکم ہے جس نہیں جان دتا موسیٰ سنے جتی کوہ طور اتے۔ واہ جی واہ۔ اوہدا حکم ہے جس نہیں جان دتا موسیٰ سنے جتی کوہ طور اتے۔ تے جیہڑی عرش معلیٰ تے جا پہنچی، اس جتی دی دوستو شان دسنا۔ تے جیہڑے قدم جبریل امین چمے، انہاں قدماں وچ ہوئی روان دسنا۔ اور رہندا فرش اتے، سایہ عرش اتے، جیہڑا پا کے گیا جوان دسنا۔ تے طالب انج مطلوب دے ناز ویکھے، اوہدے سیر لئی ست اسمان دسنا۔ ایہو جہے محبوب دی شان لکھے، کسے شاعر دی وی ایہہ مجال کوئی نہیں۔ اوہدی صفت فیر کی گلزار لکھے، جیہدی جتی دی ایتھے مثال کوئی نہیں۔ واہ واہ، سبحان اللہ۔ اوہدی شان فیر کی گلزار لکھے، اور جیہدی جتی دی ایتھے مثال کوئی نہیں۔ اینی جتی اے پاک رسول دی اے، تیرے جیہا تے مرتبہ تکیا نہیں۔ تینوں پا کے عرش تے جان لگیاں سوہنا ذرا وی تھکیا جھکیا نہیں۔ تے توں اس مقام تے جا پہنچی جتھے نبی وی جا کوئی سکیا نہیں۔ او جتھے پر جبریل دے سڑ جاندے، تینوں اوتھے وی کسے نے ڈکیا نہیں۔ واہ، واہ جی واہ۔ جس گود وچ پلے حضور سرور، پہنچی او ہستی اوتھوں تیک وی نہیں۔ انج کیوں نہ فیر گلزار آکھے، تیری شان دا ہور شریک وی نہیں۔ قدماں وچ حضور دے رہ کے توں پایا رتبہ جیہڑا کمال دا اے۔ بابے آدموں لے کے حشر تیکر نہیں جم سکنا تیرے نال دا۔ سلیمان تے ہور مقداد ابوذر، لکھ مرتبہ بھاویں بلال دا اے، پر ہویا تیرے تے رات معراج والی کرم آمنہ دے اس لال دا اے۔ واہ واہ، سبحان اللہ۔ تینوں لے گیا لال معراج اتے، قدم چومن دا مل گیا صلہ تینوں۔ تے موسیٰ وانگ گلزار جے لہہ جاندا، نہیں سی ہو سکدا فیر وی گلہ تینوں۔ سن کے تے جتی بول پئی۔ آہندی کیوں نہ کراں میں ناز مقدراں تے، کہیا جتی نے اگوں ایہہ بول کے تے۔ رب کسے نوں بے حساب دیندا، کسے تائیں دیندا من تول کے تے۔ رب کسے نوں بے حساب دیندا، کسے تائیں دیندا من تول کے تے۔ میں 1,24,000 وچوں پھڑے سی بڑے ٹٹول کے تے۔ واہ واہ۔ 1,24,000 وچوں پیر پھڑے سی بڑے ٹٹول کے تے۔ کملی والے دی نظر منظور ہو گئی، کیتی مہربانی دل کھول کے۔ واہ واہ۔ لجپال نے میری اوقات ویکھی، کتھے میں حضور دے پیر کتھے۔ لجپال نے میری اوقات ویکھی، کتھے میں حضور دے پیر کتھے، او کتھے چمڑے دی اک گلزار جتی اے تے عرش معلیٰ دی سیر کتھے۔ واہ واہ، واہ جی واہ۔ کتھے چمڑے دی اک گلزار جتی اتے عرش معلیٰ دی سیر کتھے۔ آہندی اے، مینوں لاہ جے رات معراج والی گیا انبیاء دا سرتاج ہوندا، تے پیروں ننگیاں عاشقاں کول جانا، ایہہ معشوقاں دے وچ رواج ہوندا۔ تے کیویں کردی فیر ناز مقدراں تے، جے کر نال نہ مینوں معراج ہوندا، پاک محفلاں وچ نہ ذکر میرا، نہ وچ تاریخ اندراج ہوندا۔ خاک پا حضور نوں چم کے میں اتے عرش بلا روک ٹوک پہنچی۔ او جتھے نوری فرشتہ نہیں پہنچ سکیا، گلزار اوتھے میری نوک پہنچی۔ حاصل ویکھ کے شان پئے آکھدے نیں، اچی لنگھ گئی جتی ستاریاں توں۔ ایہہ نہیں سوچدے اس ملنگنی نے خیر منگیا کیہڑے دواریاں توں۔ میں شمع عشق رسول دی بال سینے، اچی لنگھی آں عرش مناریاں توں۔ عقل نال جو عشق نوں پرکھدے نیں، لبھے کجھ نہ بنا خساریاں توں۔ تیری عقل سلیم دی عقل مندا، جتھے جا کے ختم پرواز ہووے۔ حد عشق دی دا اس جگہ اتوں جا کے کتے گلزار آغاز ہووے۔ ایہنوں ویکھ کے دھاگے نال جتی سیپدی اے، دھاگا بول پیا۔ دھاگے آکھیا، بس کر جتیے نی، تیرے نالوں وڈا خدمتگار میں آں۔ سینے نال حضور دے میں لگا، اتے موڈھیاں ہویا سوار میں آں۔ میرے اتے حضور آرام کردے، زلف پاک دے بنیا دستار میں آں۔ او میرے ول نئیں شاعرا دھیان کیتا، اس لئی ہویا شرمسار میں آں۔ تیری عزت ودھان وچ دخل میرا، میرے بنا توں کسے نہ کم دی سیں۔ میرے نال تیری اک شکل بن گئی، گلزار نئیں تے ٹاکی چم دی سیں۔ میرے نال تیری اک شکل بن گئی، گلزار نئیں تے ٹاکی چم دی سیں۔ آہندا دھاگا، آہندا میرے نال لوکی منہ صاف کردے رومال نال، میرے نال لوکی منہ صاف کردے تے تینوں ہتھ نال کسے نے ٹوہیا وی نئیں۔ نی میرے اتے تے لوک نماز پڑھدے، تینوں کدی نمازیاں چھوہیا وی نئیں۔ نی میرے نال یوسف جیہا نبی تل گئے تے تیرے نال تلیا کدی گوہیا وی نئیں۔ تے جیہنوں مرتبہ آپ خدا دیوے جاندا، اوہدے کولوں فیر کھوہیا وی نئیں۔ جیہنوں مرتبہ آپ خدا دیوے جاندا، اوہدے کولوں فیر کھوہیا وی نئیں۔ تیرے لو لو دے وچ میں رچیا، میرے بن خالی تیرا تھاں کوئی نئیں۔ تیرے لو لو دے وچ میں رچیا، میرے بن خالی تیرا تھاں کوئی نئیں۔ میں ہستی انج گلزار مٹا چھڈی کہ وچ ہوندیاں وی میرا ناں کوئی نئیں۔ واہ جی واہ، واہ واہ۔ اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہے، میں ہستی انج گلزار مٹا چھڈی تے وچ ہوندیاں وی میرا ناں کوئی نئیں۔ جتی آہندی اے، صلہ قدماں نوں چم کے ایہہ پایا کہ ہر جگہ اتے سرخرو رہی آں۔ عرش اتے وی رات معراج والی ذات رب دی دے روبرو رہی آں۔ واہ واہ۔ تے جدوں جنت دی سیر سرکار کیتی، فیر وی نال میں وی چار سو رہی آں۔ او کیتی عاشق معشوق جو در پردہ، سندی کول بہہ کے گفتگو رہی آں۔ کیتی عاشق معشوق جو در پردہ، سندی کول بہہ کے گفتگو رہی آں۔ اوتھے پل نئیں مینوں جدا کیتا، ایسا شفقت دا ہتھ حضور رکھیا۔ تے ایتھے اج تیکر گلزار مینوں مسجد تے مصلیوں دور رکھیا۔ دھاگا آہندا، نی توں کلی نئیں گئی معراج اتے، نال غور دے سن گفتار میری۔ عرش اعظم اتے گیا نال میں وی، جتھے جتھے وی گئی سرکار میری۔ تے جیہڑا پردہ سی عاشق معشوق دے وچ، اس وچ پردے تار تار میری۔ ادھر کراں حضور دی میں زیارت، ادھر کرے وے ذات غفار میری۔ واہ واہ، واہ جی واہ۔ کعبے وچ وی میرا غلاف بنیا، کعبے وچ وی میرا غلاف بنیا، تے توں مسیت اندر کدی وڑی وی نئیں۔ تے قبر وچ میں بندے دے نال جاواں، توں تے اتے قبر کدی چڑھی وی نئیں۔ واہ واہ، کیا بات ہے۔ قبر وچ میں بندے دے نال جاواں، توں تے اتے قبر کدی چڑھی وی نئیں۔ اچھا جناب، دوسرا اک پوائنٹ گیا مک، دوسرا وے، اوہ وی سنا دینا، داتا دا سنا کے جاواں گا۔ اج دھکے دے کے میں لاہنا جے، میں ٹکا ہی کوئی نئیں لینا۔ واہ جی واہ۔ بابا جی، لوکی سون لگ پئے نیں۔ میں تاں ہی میں سامنے آیا کہ لوکی ٹر جان گے تے مینوں تاں واری دینی جے۔ اج تاں بھرے میلے بلایا جناب۔ الیکشن اے اگ کدورتاں دی، جیہدے وچ لیڈر سانوں دھک جاندے۔ ایہہ الیکشن اے اگ کدورتاں دی، جیہدے وچ لیڈر سانوں دھک جاندے۔ آپ لے کے ووٹ تے تیر ہوندے، رل وسدیاں دی پا پھک جاندے۔ واہ واہ، واہ جی واہ۔ سانوں دھڑیاں وچ تقسیم کر کے آپ او سارے اک مک جاندے، تے دیندے کسے غریب نوں نئیں پیسہ، آپ لکھاں کروڑاں توں وک جاندے۔ واہ جی واہ، واہ واہ، تالیاں بابے جی واسطے۔ جناب سید گلزار بخاری۔ دیندے کسے غریب نوں نئیں پیسہ، آپ لکھاں کروڑاں توں وک جاندے۔ او ایہناں لیڈراں دا احتساب کرو تسی اپنے ووٹ دے زور اتے۔ واہ جی واہ۔ ایہناں لیڈراں دا احتساب کرو تسی اپنے ووٹ دے زور اتے۔ اڈدے پھرن گلزار پتنگ وانگوں ساڈے ہتھ دی پھڑی ہوئی ڈور اتے۔ اڈدے پھرن گلزار پتنگ وانگوں ساڈے ہتھ دی پھڑی ہوئی ڈور اتے۔ جیہنوں ووٹ دینا ای، اوہنوں پرکھ پہلاں۔ تیرا ووٹ امانت اے قوم دی وی، تیری عظمت دا ایہہ امین وی اے۔ تیرا ووٹ امانت اے قوم دی وی، تیری عظمت دا ایہہ امین وی اے۔ عزت دھیاں تے بھیناں دی ووٹ تیرا، ضائع کرنا تیری توہین وی اے۔ واہ جی واہ۔ تے جے توں غلط ایہنوں کتے ورت بیٹھا، فیر ایہدا نتیجہ سنگین وی اے۔ اس ووٹ دا قدر ای ڈھیر سارا، بندہ بھاویں کوئی کیڈا مسکین وی۔ کینڈیڈیٹ دی سیرت نوں ویکھ پہلاں، ویکھیں بھل کے کدی نہ صورتاں نوں۔ جے توں غلط گلزار شاہ ووٹ دتا، روندا رہیں گا فیر جمہورتاں نوں۔ واہ واہ۔ تیرا ووٹ امانت اے قوم دی وی۔ تیرا ووٹ جناب۔ تیرا ووٹ امانت اے قوم دی وی، تیری عظمت دا ایہہ امین وی۔ اچھا، اگلا عرض اے جی، جیہنوں ووٹ دینا ای، اوہنوں پرکھ پہلاں۔ سروں پیروں پھر ووٹ منگدے، حال ہوندا اے جیویں دیوانیاں دا۔ تے کنبہ پروری جیہدا مقصود ہووے، اوہ کی جاندا درد بیگانیاں دا۔ واہ۔ سیاستداناں اس ملک نوں انج لٹیا کہ جیہدا جھگا سی ککھاں تے کانیاں دا، اوہ وی اک الیکشن جت کے تے مالک بن بیٹھا کارخانیاں دا۔ واہ واہ، واہ جی واہ۔ ایہناں لیڈراں کولوں خدا دی سونہہ، ہن تے ووٹر گلزار شاہ اک پئے نیں۔ سانوں گھڑے دی مچھی انج سمجھدے نیں جیویں دانے دیندے سانوں تھک پئے نیں۔ واہ واہ۔ تے مقصد جنہاں دا ملک نوں لٹنا اے، اوہ تے دوسرے نوں ویکھ چڑ جاندے۔ چھڈ پارٹی ہوس دے نشے اندر لوٹے بن بن کے تے اوہ رڑ جاندے۔ تے دوجے پاسوں ٹکٹ جے مل جاوے تے لوٹے نال خوشی پھر کھڑ جاندے۔ تے کسے پاسوں ٹکٹ نہ ملے جیکر لوٹے پھر آزاد ای چڑ جاندے۔ واہ واہ، واہ جی واہ۔ لوٹے پھر آزاد ای چڑ جاندے۔ اوہ جیہڑا ملک و قوم نوں لٹدا اے، اوہدا دین گلزار تے دھرم کاہدا؟ پر جیہڑا کھوتی دی کنڈ تے چڑھ بیٹھا، لتاں لمکڑے دا، اوہنوں شرم کاہدا؟ کھوتی دی کنڈ تے چڑھ بیٹھا، لتاں لمکڑے دا، اوہنوں شرم کاہدا؟ جیہنوں ووٹ دینا ای، اوہنوں پرکھ پہلاں۔ اوہدے وچ خامی تینوں جاپی تے نہیں؟ اوہدے منہ توں خول اتار کے ویکھ، کتے پرانا کوئی پاپی تے نہیں؟ اوہدے منہ توں خول اتار کے ویکھ، کتے پرانا کوئی پاپی تے نہیں؟ اوہ کئی سال دھخی جیہڑی ملک اندر، اوسے گوہے دی ایہہ وی کوئی تھاپی تے نہیں؟ تے جنہاں ملک تے قوم نوں لٹیا اے، اوسے دے منہ وچوں ایہہ وی کاپی تے نہیں؟ واہ۔ کتے اوہو جیہے فیر نہ آ جاون، جیہو جیہے بیلی اگے ہٹدے رہے۔ اوہو کم نہ فیر گلزار ہووے، انھی ٹیس نہیں رہی، کتے چٹدے رہے۔ جو مرضی جے پچھ لو میتھوں، جو مرضی جے پچھ لو میتھوں، پر ملک میرے دا حال نہ پچھو۔ کس بھا وکدی اے پئی اج کل ماش مسور دی دال نہ پچھو۔ دال نہ پچھو۔ واہ جی واہ۔ کانگے نال مردے جاندے کیویں غریب دے بال نہ پچھو۔ او اس ملک دا کی بنے دا، میتھوں ایہہ سوال نہ پچھو۔ ویکھی جاؤ مولا دے رنگ، کسے کولوں فی الحال نہ پچھو۔ کجھ زلزلے مارے لاتعداد، لکھاں گھر ہوئے برباد، کجھ اجے ٹھیک نہ ہوئے آباد، ہن تک ساڈی طبع ناشاد۔ او کی بنے گا جے کر اتوں آ گیا ہور بھچال نہ پچھو۔ ویکھی جاؤ مولا دے رنگ، کسے کولوں فی الحال نہ پچھو۔ بھاویں ہو جاؤ سارے ٹھنڈے، سارے ٹھنڈے، نہ بینر نہ سیاسی جھنڈے، نہ بینر نہ سیاسی جھنڈے، نہ نشان نہ پراپوگنڈے، گندے ہو جان سارے ہی انڈے، بچے فیر وی کر لیندا اے امریکہ دا ایہہ کمال نہ پچھو۔ بچے فیر وی کر لیندا اے امریکہ دا ایہہ کمال نہ پچھو۔ ویکھی جاؤ مولا دے رنگ، کسے کولوں فی الحال نہ پچھو۔ ایتھے فوجی طاقت اے سب توں وڈی، فوجی طاقت اے سب توں وڈی۔ ایتھے 10 سال چلی اک دی گڈی، فیر دوجے 11 سال نہیں چھڈی، فیر تیجے رکھی دھون تے اڈی۔ ہن ساڈے سر تے ایہہ حکومت رہ گئی کنے سال نہ پچھو۔ ویکھی جاؤ مولا دے رنگ، کسے کولوں فی الحال نہ پچھو۔ واہ واہ، واہ جی۔ کی لکھے گلزار بخاری، کی لکھے گلزار بخاری، آؤنی اے ہن کس دی واری، کرنا اے کس شکار شکاری۔ بند اے بالکل اجے پٹاری، بند اے بالکل اجے پٹاری، نر نکلے گا یا کہ ناری، رملی توں ایہہ فال نہ پچھو۔ واہ واہ۔ نر نکلے گا یا کہ ناری، رملی توں ایہہ فال نہ پچھو۔ ویکھی جاؤ مولا دے رنگ، کسے کولوں فی الحال نہ پچھو۔ دوستو، داد نہیں دے رہا، بڑی کنجوسی کردے ہو۔ میں شاہ صاحب واسطے کھل کے تالیاں اک واسطے سارے۔ ساڈی اس پاک دھرتی تے جو سیاستدان ہوندے نیں، سمجھدا ہاں کہ ساڈے جیہے وی انسان ہوندے نیں، پر ہن آ کے پتہ لگا جدوں نزدیک توں ڈٹھا کہ جھوٹاں تے فریباں دی انوکھی کان ہوندے نیں۔ جدوں آ کے کدی ایہناں نے لینے ووٹ ہوندے نیں، اودوں تے انج لگدا اے جیویں اک جان ہوندے نیں۔ کوئی کجھ وی پیا آکھے، ذرا افسوس نہیں کردے۔ ہوندے انج سیت ٹھنڈے نیں، بنے کاغان ہوندے نیں۔ ہوندے انج سیت ٹھنڈے نیں، بنے کاغان ہوندے نیں۔ ہووے کھوتا وی کوئی بھاویں، تے اوہنوں پئے سلام آکھن۔ ہووے کھوتا وی کوئی بھاویں، تے اوہنوں پئے سلام آکھن۔ کسے وچ مرض تے جیویں خطا اوسان ہوندے نیں۔ تے جدوں آ کے لیندے ویکھ نیں منہ کامیابی دا، فیر انج موڈھے توں تھکدے نیں جو کھاندے پان ہوندے نیں۔ جدوں آ کے لیندے ویکھ نیں منہ کامیابی دا، فیر انج موڈھے توں تھکدے نیں جو کھاندے پان ہوندے نیں۔ اوہو ووٹر، اوہو لیڈر۔ ہوا کجھ انج بدلدی اے کہ ٹھنڈک ختم ہو جاندی، بنے ملتان ہوندے نیں۔ ٹھنڈک ختم ہو جاندی، بنے ملتان ہوندے نیں۔ جیہڑے آہندے سی خادم ہاں تہاڈے بال بچیاں دے، تے ہن گلزار انج بولن جیویں کپتان ہوندے نیں۔ ایہہ کم سوکھا نہیں، ایہہ جیہڑا ممبری دا کم اے، اوکھا بڑا اے۔ ایہہ فیر جتنی دال ونڈیندی اے، اوہ کسے کسے نوں ڈھیندی اے۔ ایہہ فیر جتنی دال ونڈیندی اے، اوہ کسے کسے نوں ڈھیندی اے۔ کوئی اک ادھی چپڑیندی اے، باقی سکی گال مریندی اے۔ اک سائنسدان بندہ بڑا ہی عظیم سی۔ کردی عوام ساری اس دی تعظیم سی۔ ریسرچ کیتی اوہنے بہہ کے، کھلو کے، نالے اڑ کے، کہ بڑھاپے توں جوانی آ جائے کسے طرح مڑ کے۔ اک کیتا دن رات کیتا بڑا چارہ اے کہ بڑھاپے توں جوانی آوے مڑ کے دوبارہ۔ خیر ہو گیا اوہ کامیاب، اوہنوں بڑا چاء سی۔ پٹھا گیئر زندگی نوں اس دتا لا سی، ریورس گیئر زندگی نوں اس دتا لا سی۔ تیار کیتا کیپسول جیہدا اک کمال سی کہ پلٹ دیندا زندگی نوں پچھاں 20 کو سال سی۔ اک کیپسول کھاؤ، 20 سال پچھے تر جاؤ۔ پلٹ دیندا زندگی نوں پچھاں 20 کو سال سی۔ جے 40 سالہ بندہ اک کیپسول کھاندا سی تے 20 سالہ مڑ کے جوان بن جاندا۔ تے جے 22 سالہ گبھرو کیپسول کھا کے تے 2 سالہ بچہ رہ جاندا سی اوہ آ کے۔ تے جے کیپسول کھا لیندی ماں 5 بالاں دی تے سٹوڈنٹ بن جاندی کڑی 12 سالاں دی۔ پسند کیتا بڑا ایہنوں بھائیاں تے بھیناں سی۔ میڈیکل سٹوراں تے لگ گئیاں لائناں سی بڈھیاں دیاں۔ میڈیکل سٹوراں تے لگ گئیاں لائناں سی۔ تہانوں وی لبھنا چاہیدا۔ میڈیکل سٹوراں تے لگ گئیاں لائناں سی۔ بندہ اک سعودیہ چ 20 سال رہ کے آؤن لگا، سوچیا جہاز چ بہہ کے کہ کیوں نہ اک کیپسول کھاواں لے کے مل میں، ہو جاں جوان گھر جاندیاں نوں فل میں۔ ماں پیو ویکھ مینوں بڑا خوش ہون گے، خوشی نال کول میرے بہن گے، کھلون گے۔ اوہنے کیپسول کھادا، کر سوچ تے وچار سی، ختم ہو گئے چہرے توں بڑھاپے دے آثار سی۔ اوہ خوشی خوشی ایئرپورٹ اتریا تے رکشہ منگوا لیا۔ اوہدی ماں نے وی آؤندیاں نوں کیپسول کھا لیا۔ گھر آ کے وڑیا تے ہو گیا حیران سی کہ ویہڑے وچ پھرے اک کڑی نوجوان سی۔ سوچیا کہ گھر اک بڈھا اک مائی اے، ایہہ نوجوان کڑی اج گھرے کتھوں آئی اے؟ پچھیا، توں کون ایں تے کی تیرا ناں اے؟ اوہنوں نہیں سی پتا کہ اوہ میری ماں اے۔ اودھر مامتا دا بھانبڑ اوہدے سینے وچ مچیا۔ او میں ہی تیری ماں واں، سنجان مینوں بچیا۔ کہن لگا، اماں جی، ایہہ اکا حد مکی اے، اوئے عمر والی سوئی تہاڈی اکو جگہ رکی اے۔ کہن لگا، اماں جی، اکا حد مکی اے، عمر والی سوئی تہاڈی اکو جگہ رکی اے۔ کہندی، بھلا ہووے جیہنے کیپسول چا بنایا اے، گئی ہوئی جوانی نوں چا پچھاں پرتایا اے۔ ہن میں وی نوجوان ہاں، توں وی مست پھوٹ ایں، میں وی اوہدا ہی ووٹ ہاں، توں وی اوہدا ہی ووٹ ایں۔ کیتا کیپسول اساں دوواں استعمال اے، اگوں ہور کر دتا منڈے نے سوال اے۔ تے سارے گھر وچوں مینوں کدھروں نہ لبھا اے۔ اماں جی، گیا ہویا کیہڑے کم ابا اے؟ ازما لیا سی تساں، کیہڑا نواں ازمانا سی؟ ابے ہوراں نوں وی اک کیپسول چا کھوانا سی۔ کہن لگی پت نوں اوہ ٹھنڈا ہوکا بھر کے کہ پترا، پیو تیرے کھادا ای نہیں جر کے۔ پھکا مار لیا سی اکو واری تناں دا، ہن بھنگوڑے وچ پیا اے جا کے اوہناں دناں دا۔ واہ واہ۔ سید گلزار بخاری ہوراں واسطے تالیاں۔ پھکا مار لیا سی اکو واری تناں دا، ہن بھنگوڑے وچ پیا ہویا جا کے اوہناں دناں دا۔ ہن فیڈر وی پیندا نالے روندا رات ساری اے، تے ویکھ ویکھ ہسدا گلزار شاہ بخاری۔ جناب سید گلزار بخاری، حضرت کہلے شریف توں تشریف لے آئے ساڈے پراہنے۔ آسمانی ٹاکی لا سکنا واں، دیوارِ چین وی ڈھا سکنا واں۔ واہ واہ۔ آسمانی ٹاکی لا سکنا واں، دیوارِ چین وی ڈھا سکنا واں، اڈدی چڑی نوں پھڑ سکنا واں، کے 2 پہاڑ تے چڑھ سکنا واں۔ پر گھر دی اگ نوں کیویں بجھاواں، او میں بڈھی گھر چ کنج وساواں۔ ویاہ کر کے بندہ رل جاندا اے، سجن یار وی بھل جاندا اے۔ کسے نوں کجھ کہندا نہیں جے، کجھ بندہ ٹرے دا رہندا اے۔ واہ واہ۔ بنی عزت نوں کیوں گنواواں، میں بڈھی گھر چ کنج وساواں۔ او جے تھلے لگاں دکھ نہیں رہندا، تھلے لگاں دکھ نہیں رہندا، تے جے نہ لگاں تے ککھ نہیں رہندا۔ واہ واہ۔ تھلے لگاں دکھ نہیں رہندا، نہ لگاں تے ککھ نہیں رہندا۔ جے ککھ نہ رہے فیر اوہ نہیں وسدی، تے جے اوہ نہ وسے دنیا ہسدی۔ ہن دسو کیہڑے پاسے جاواں، او میں بڈھی گھر چ کنج وساواں۔ کجھ میری آمدن تھوڑی اے، کجھ اوہ زبان دی کوڑی اے۔ کجھ بچے وی اجے نکے نیں، کجھ وچ نصیباں دھکے نیں۔ ہن کیہنوں جا کے حال سناواں، میں بڈھی گھر چ کنج وساواں۔ واہ جی واہ۔ کجھ میرا ساک جے آ جائے اگے، فیر کل دی دال نوں تڑکا لگے۔ تے جے کوئی اوہدے پچھلے آون، پتہ نہیں کتھوں چرغے آون۔ آپ تاں رکھی سکی کھاواں، میں بڈھی گھر چ کنج وساواں۔ سورج چڑھے تے لو ہوندی اے، تے مینوں پچھو پئی جو ہوندی اے۔ جدوں میرے پچھلے پنندی اے، فیر خلقت ساری سندی اے۔ کیویں فیر اوہنوں چپ کراواں، میں بڈھی گھر چ کنج وساواں۔ واہ۔ اک دن میں جا گتوں پھڑیا، اک دن جا میں گتوں پھڑیا، پر سالیاں نے آ اتوں پھڑیا۔ اک دن میں جا گتوں پھڑیا تے سالیاں نے آ اتوں پھڑیا۔ ڈاڈھی بن گئی بے سوادی، میں اپنے گھر چ پھینٹی کھادی۔ ہن زخم کیہڑے تے مرہم لاواں، میں بڈھی گھر چ کنج وساواں۔ عرض اے جی، جیویں چٹھا کوئی چنگا نہیں ہو سکدا، ایویں ہوندا کمہار سیانا وی نہیں۔ واہ جی واہ۔ جیویں چٹھا کوئی چنگا نہیں ہو سکدا، ایویں ہوندا کمہار سیانا وی نہیں۔ بن مطلبوں مہر نہیں جیویں ہوندے، ایویں بن آکڑ ہوندا رانا وی نہیں۔ واہ واہ۔ بن مطلبوں مہر نہیں جیویں ہوندے، ایویں بن آکڑ ہوندا رانا وی نہیں۔ تے مہنا سچ نوں جیویں قصائی سمجھے، ایویں سائی نے منگ کے کھانا وی نہیں۔ تے حج کر کے بھاویں سنار آ جائے، اوہدے نیڑے ایمان دے جانا وی نہیں۔ قوم شیخاں دی ہوندی اے سمجھ والی، پیندا اوہناں نوں ذرا سمجھانا وی نہیں۔ سمجھانا وی نہیں۔ تے بھولی قوم جلاہیاں دی لوک کہندے، پر بن ہیرا پھیری اک دانا وی نہیں۔ واہ واہ۔ وفادار نہیں بیلی ترکھان جیویں، چنگا تارڑ دا ایویں یارانہ وی نہیں۔ تے جیویں بٹ اخلاق توں ہن خالی، پیار ڈیمواں نال انج پانا وی نہیں۔ تے جیویں گونگے دا بولنا ناممکن، ایویں ماشیاں گھروں پکانا وی نہیں۔ واہ واہ۔ تے چکی والے دے وچ مقدراں دے لکھیا قدرت حلال دا دانا وی نہیں۔ او میں آپ وی لائی سی، مینوں تاں تجربہ ہویا۔ واہ جی واہ۔ چکی والے دے وچ مقدراں دے لکھیا قدرت حلال دا دانا وی نہیں۔ گل کردیاں جس نہیں جگت کرنی، میراثی اوس نے فیر اکھوانا وی نہیں۔ تے لڑائی جھگڑے باجھ نہیں جیویں ڈوگر، ایویں باجھ بدعت ملوانا وی نہیں۔ تے وینس، ورک، وڑیچ ایہہ تن قوماں، انج کھوچری نے ڈکانا وی نہیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ وینس، ورک، وڑیچ ایہہ تن قوماں، انج کھوچری نے ایڈا کانا وی نہیں۔ وچوں مطلب دے چیمے ہن پورے، اتوں مٹھے نے ایڈا مکھانا وی نہیں۔ تے ہو کے بندہ نہیں بندیاں وچ شامل، باجھ نائیاں دے ہور گھرانا وی نہیں۔ تے سید قوم دے اس طرح ہن ویری کہ یرکان the very ادھوانا وی نہیں۔ سید گلزار بخاری ہوراں واسطے بہت ساری تالیاں دوستو۔ حضرت کیالے شریف توں تشریف لے آئے ساڈے پروہنے جناب سید گلزار بخاری اپنا کلام پیش کر رہے سن۔ 23واں پنجابی ادبی میلہ، 14واں عرس مبارک حضرت ڈاکٹر خان محمد خان ہوراں دا۔ پنجابی مشاعرے دے صدر محفل نیں عدل منہاس لاہوری، اچیچے پروہنے چوہدری فیصل ٹڈی، سیف اللہ بھٹی صاحب گوجرانوالے توں تشریف لے آئے ہوئے۔ بزمِ خان دی چھتر چھاویں۔ تے ہن میں جناب آواز دے رہیا جناب ساڈے اچیچے پروہنے سیف اللہ بھٹی صاحب دی نذر۔ وگ چگدا رہن دے وچ بیلے، توں اپنی سرت سنبھال رانجھے۔ وگ چگدا رہن دے وچ بیلے، توں اپنی سرت سنبھال رانجھے۔ سارے لوک پئے چاگھیاں کرن تینوں، عقل کر کجھ نہیں توں بال رانجھے۔ گل صاف نکھیڑ کے دس سانوں، پھریں کاس دا چار دا مال رانجھے۔ چوچک ویکھ لئیں ہیر ویاہ دینی، رنگ پور دے کھیڑیاں نال رانجھے۔ لاری لاؤندی ملکنی روز تینوں، پئی سٹدے مکر دے جال رانجھے۔ جھوٹی جھاک نے بہت خراب کیتا، آ گیا ایں وچ پلال رانجھے۔